عید الاضحیٰ ادا کر لئیے، نماز پڑھن تو بعد ہن قربانی کرنی ہے، تے یار آپ قربانی کرن دی کوشش کریا کر، آپ اودی گردن تے چھری چلان دی کوشش کریا کر۔ نمازی بندہ اور نیک بندہ اودی گردن تے چھری چلائے نا، اللہ دے پیغمبر علیہ السلام تو وڈا آ کیڑا زیادہ نرم مزاج ہے میرے پیغمبر علیہ السلام۔ کئی کہندے مینوں ڈر لگدا ہے او مینوں چاکا لگدا ہے، سونیا تو اللہ دے پیغمبر علیہ السلام دے نالوں ہی زیادہ نرم مزاج ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنے ہتھاں دے نال گائے زبا کیتی، میرے پیغمبر نے کئی اوٹ نار فرمائے، میرے پیغمبر علیہ السلام نے دمبے اپنے ہتھاں دے نال کیتے۔ اللہ اللہ آپ انہاں تے چھری چلایا کرو۔ نبی علیہ الصلوۃ والسلام دے متعلق سیدہ عائشہ فرماندیاں نے، نبی علیہ الصلوۃ والسلام نے جناب مینڈا منگوایا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس طرح کر کے چھری منگوائی، فرمائے انو پتھر تے رگڑ کر اینو تیز کر کے مینوں دیو نا۔ یعنی اہم مسئلہ اے وے اپنی چھری جڑی اینو تیز کر لینا، قربانی دا جانور ہوئے یا کوئی بھی معاملہ ہوئے اینا تے نرمیاں کریں گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے رہے ملا یرحم لا یرحم، جڑا کسے تے رحم نہیں کردا او رحم بھی نہیں کیتا جاندا۔ جڑا اب اللہ کو امید رکھ رہا اللہ میرے تے رحمت فرمائے، فرمایا انہوں ہر چیز تے رحم کرنا چاہیے۔ تے آقا علیہ السلام دی جو مسلم دے اندروں روایت میں بیان کر لگا، آقا علیہ السلام فرماتے ہیں ان اللہ کتب الاحسان علی کل شیء، بے شک اللہ تعالیٰ نے تواڈے تے فرض کیتا ہے کہ تسی ہر چیز تے نیکی کرو، ہر چیز تے احسان کرو، ہر چیز تے نرمی کرو۔ حتیٰ کہ فرمایا فَإِذَا قَتِلْتُمْ فَأَحْسِنُوا الْقِتْلَ، اگر کہ ساس دے بدلے دے اندر تسی کسے نوں قتل بھی کر لگے ہو، او تواڈا دشمن ہے اور اودے تے جناب قتل دی حد لان لگے، اونوں قتل کر لگے ہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اودے تے بھی نیکی کرو، اودے تے بھی احسان کرو۔ اسی تے کہنے آ نا ایدی موت سی جائے، آج دنیا گلہ کرے گی انہوں دے دا جناب، آج جینا بھی حرام کر دیاں گا، مرنا بھی اوکھا ہو جائے گا۔ اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے اور سخت دل بندہ جڑا وہ دیتے رب رحم نہیں کر دا، نرم دل بندے تے رب دی رحمت ہوں دیئے، گندی زبان والے بندے دیتے اللہ رحم نہیں کر دا۔ سخت زبان، سخت طبیعت، سخت دل والا بندہ جڑا اللہ دی رحمت جناب دور ہوں دا جے، کیونکہ جنہیں اللہ دی مخلوق تے رحم نہیں کرنا وہ دیتے اللہ تعالیٰ قدر رحم فرمان دا ہے، تے جڑا اللہ دی مخلوق تے رحم کر دا ہے۔ اے نہیں کہ میں انہوں پیسے لائے نے انہیں دی سوال کر رہی ہے، اے نو جڑا اے دے چارے دا خیار رکھنے، اے دے پانی دا خیار رکھنے، نا نا سونیا، بلکہ اللہ دی رضا واسے یار اللہ دی مخلوق ہے، میرا بھائی ہے تے بھی اللہ دی مخلوق ہے، میرے نہ چنگا نہیں پیدا پھر بھی کوئی گل نہیں۔ ان اللہ کتب الاحسان علی کل شیء، ہر چیز تے تواڈے تے لازم ہے نیکی کرو، احسان کرو، نرمیاں کرو۔ جانور ہے تے اودے تے بھی نرمی کر، مفادات نہیں پھر بھی محلے دار تے نرمی کر، ہمسائے تے نرمی کر، ماڑا بھرا ہے پھر بھی اودے تے نرمی کر۔ اگر کوئی سخت مزاج ہے تیرا کام ہے اودے نال سخت مزاج بنن دی بجائے اودے تے نرمی کرنا۔ اللہ اللہ جانوراں دے اوتے بھی نرمی کر۔ آقا علیہ السلام فرماندے نے فَإِذَا قَتَلْتُمْ فَأَحْسِنُوا الْقِتْلَ، اوے قتل بھی کر لگا لڑائی دے اندر آ دشمن سامنے آ گیا، قتل بھی کر لگا، فرمایا پھر بھی اودے تے اس طرح تڑپا تڑپا ترسا ترسا کے انہوں قتل نہیں کرنا، بلکہ انہی تیزی دن آلو دا سر قلم کر دے کہ قتل دے ویلے دن۔ اگر اے چاند ہے اے تو چاند ہے، تیری موت دیا سختیاں بڑیاں نے، لیکن اگر چاند ہے موت دے وقت نرمیاں ملن، تے جانور جڑے اللہ نے تیرے ہاتھ دے اندر دیتے نے انہاں نو جدو زبا کر لگا انہاں تے نرمیاں کریا کرنا، انہاں دے جویں انہاں دی موت آسان ہوئے گی ایویں تیری موت آسان ہوئے گی۔ جویں انہاں دے روٹی پانی آ جانی، چارے دا خیال کرے گا، پانی دا خیال کرے گا، دھپے چھاویں دا خیال کرے گا۔ صرف قربانی دے جانور نہیں میں روٹین دی گل کرنا پیا، اگر انہاں دا خیال کرے گا اللہ دی رضا واسطے، تے خدا دی قسم اللہ تعالیٰ تیرے تے آ جناب اپنی مہربانیاں دے دروازے کھلے گا۔ فرمایا فَإِذَا ذَبَحْتُمْ فَأَحْسِنُوا الصِّبَاحَ لوکو، اگر قربانی نو ذبح کر لگے ہو تے اودے تے نیکی کریا کرو، یعنی چھری نو تیز کر لیا کرو، چھری تیز کر کے۔ اللہ دے پیغمبر فرماندے نے والی
یحد احدکم سفرتہ ولیرہ ذبیحتہ، چھری تیز کر کے اونوں جناب ذبح کریا کرو، اونوں راحت دیا کرو۔ یعنی کسے نوں آج جناب تسی گردن تے چھری چلا رہے ہو، اونوں سکون تے نہیں ملدا پیا، لیکن مانا کی یہ تیز چھری دے نال اودے تے کچھ آسانی ہو جاندی ہے، اس واسطے جس قدر ہو سکے اودے تے آسانی کریا کرو۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا آج جناب ایک نا بندہ حضرت عبداللہ بن عباس کہندے نے بکریوں نے لٹائی ہے تے ہم تے پیر رکھیا کول، آج جناب چھری رگڑدا پے پتھر دے اوتے تے بکری اودے ول ویندی ہے پئی، تے نبی علیہ السلام فرماندے نے افلا قبل ھذا، او سونیا تو ایک کام پہلے نہیں سا کر سکدا، آ تو اینو ایک واری آزیبا کرنا چاہنا ہے کہ کئی موتاں اس بکری نو دینا چاہنا ہے جدے سامنے تو چھری نو تیز کرنا پیا، او دی گردن تے تو پیر رکھی آوے۔ مانا کی یہ نرمیاں کرو، اپنیاں قربانیاں دینا نرمیاں کرنیاں نے، اچھی تیز چھری دے نال دی گردن تے چھری چلانی ہے، تے جلدی جلدی اسی کی کرنے، حرام مگد وی کٹ دینے، منکا توڑ دیو، ٹھک کر دیو، بس کا ٹھنڈا ہون تو پہلے پہلے دی کھال لانی چیتی کرو۔ نا سونے آ او دی گردن تے چھری چلائیے، جلدی جلدی منکا نہیں توڑی دا، او دا نقصان ہوندا، جانور جلدی ٹھنڈا ہو جاندا ہے، تے ایک حرام چیز او دے جسم دے اندر آ جاندی ہے، جنوں اللہ پاک نے فرمایا تواڈے تے حرام ہے، خون جیڑا ہے یہ جانور دا کڈنا چاہیے دا، پچھو اٹھا تاکہ دا خون نکل جائے، جلدی نہ اگر منکا توڑ دیں گا تے پھر او دے جسم ٹھنڈا ہو جائے گا، خون دا پریشر ختم ہو جائے گا، جنی دیر تک رات درمیان دے اندر او ناڑ سلامت ہے، جسم دے اندر جوش رہندا تے جوش دی وجہ تو خون زائل ہوندا ہے، خون نکلدا ہے، اس واسطے قربانی دے گوشت دے اندر تھوڑا بہت وی خون نہیں رہنا چاہیے دا، جلدی جلدی نال او دا منکا نہیں توڑنا، بلکہ انتظار کر سارا خون نکل گیا تے پھر او دا منکا توڑ کے پھر اگلے مراحل دے اندر داخل ہونا چاہیے دا۔ اللہ اللہ قربانی اللہ دی توفیق دے نال، قربانی اللہ واسطے کرنی ہے، قربانی تنو پوریاں کرنا ہے، تے قربانی تے نرمی کرنی، قربانی تے نرمی کرنی ہے، چھری میں کلے ہی نہیں بولنا، تسی بھی تھوڑا تھوڑا بولو، چلو اگلی گل پھر کریے، قربانی تے نرمی کرنی ہے، نرمی کرنی ہے، سخت مزاج بندہ، سخت زبان بندہ نہ معاشرے چ عزت پاندا جے، نہ رب دے ہاں عزت پاندا جے، او جانوراں نال مزاج دا سخت ہوئے، کئی بندے ویکھے جے خدا دی قسم ہے انہاں دی طبیعت اینی گندی ہوندی ہے، جانوراں نوں آ ڈانگاں دے نال مار دے، آ کوئی بندہ ایسا انہوں اللہ تعالیٰ نے مالک بنایا تے اپنے ورکراں نال گندی ترین زبان بولدا ہے، اس بندے نوں احساس کرنا چاہیے میں مرنا وی ہے، اللہ دے ہاں وی جانا ہے، او کسے جانور دی بد دعا لگ گئی تے میرے پلے کی رہے گا، کسے انسان دی بد دعا لگی تے میرے پلے کی رہے گا، ہر ایک تے نرمی کر، ہر ایک تے احسان کر، اس بدلے دے اندر کہ میں انہاں تے رحم کراں گا، رب میرے تے رحم کرے گا، تے جے میرے دل دے اندر رحم مک گیا تے جان لئی، پھر اللہ تعالیٰ بھی اس ایسے بندے تے رحم کردا نہیں۔